اللہ فرماتے ہیں واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون. سورۃ البقرہ پہلا پارہ آیت کریمہ نمبر 48 کھلی ہوئی ہے. اللہ فرماتے ہیں ڈرو ڈرو قیامت اس میدان تو جس میدان کے اندر کہ کسی دی ضمانت نہیں جانی. ضمانت جانا ایک اللہ فرمانے والا یقبل منها شفاعۃ ولا یؤخذ منها عدل. رشوت بھی نہیں چلتی قیامت کے میدان کے اندر. سفارش بھی کہتی نہیں چلنی قیامت کے میدان کے اندر. ولا هم ينصرون. طاقت بھی قیامت کے میدان کے اندر کسی دی نہیں چلنی. اسا معمولی سمجھ لیا. اے میرے سامنے آخری پارہ سورۃ النبی کھلی ہوئی ہے. اتنا اللہ کریم نے کیڑا مسئلہ بیان کیتا. سورۃ النبی اللہ فرماتے ہیں یوم یفر المرء من اخیہ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ. آیت کریمہ نمبر 32 سورۃ آیت کریمہ نمبر 36 سورۃ النبی آخری پارہ. اللہ فرماتے ہیں یوم یفر المرء من اخیہ. قیامت میدان کے اندر بندہ اپنے بھائیوں دے کول گیا. بھائیوں نے منہ پر چکیتا وے. وامہ وابیہ. بندہ اپنی والدہ دے کول گیا. گرمیاں بھی والدہ اپنے بچے کا خیال رکھے دی. سردیاں دے اندر بچہ پیشاب جگ رہے والدہ آپ سیدھی جگہ تے سہن دی ہوندی. اپنے بچے کو سکی جگہ تے ساں جڑے دی ہوندی. لیکن قیامت دے میدان وچ اللہ فرمانے وامہ ماں پہ منہ کر کے کھلو رہی ہے. وابی ابے دے گیا ابے بھی منہ پر چنگی نامے. وصاحبتہ وبنیہ. بندہ اپنی بیوی دے کول گیا. بیوی بھی منہ پر چکیندہ ہے. وبنیہ اپنے بیٹیاں دے کول قیامت دے میدان دے اندر گیا. بیٹے آکھن گے ابا تیرا ساڈا کوئی تعلق نہیں. جس دن خدا کے روبرو دن قیامت کا بقا ہوگا. نہ باپ بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا. نہ ہمشیرہ برادر کی نہ زوجہ اپنے شوہر کی. یہ دن ایسا ہوگا کہ بھائی بھائی سے جدا ہوگا. محبت نال اور حوالہ بھی کہنا دوست محبت نال تسلی کراؤ. قیامت دا میدان اوکھا یا سوکھا نہ بولو نا. قیامت دا میدان اوکھا یا سوکھا سی بول سو تمہیں کا تقریر کرنی. قیامت دا میدان اوکھا یا سوکھا بہو اوکھا. اے میرے سامنے سورۃ النبی اللہ فرماتے ہیں یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا. اے سورۃ نبی میرے سامنے آخری بارہ اللہ فرماتے ہیں قیامت کے میدان کے اندر حضرت جبریل بھی تے باقی سارے فرشتے بھی لینا بنا کے کھلوتے ہو سن. کینو زبان ہلاون دی بھی اجازت نہیں ہونی. بموکھا اور حوالہ اے میرے سامنے 29 پارہ سورۃ المعارج کھلی ہوئی ہے. اللہ پر میں نے یود المجرم لو
یفتدی من عذاب یومئذ ببنیہ. قیامت دے میدان وچ بندے نے ساری قیامت دے میدان دا چکر لاؤن تو بعد اللہ فرمائندا بندہ اللہ کریم نے دربار دے اندر رد کرنا پیا. یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ. اللہ کریم میں نو جہنم دی بھاہ تو بچا لے، میرے بیٹے نو جہنم دا بالن جا بنا. اولاد واسطے حرام حلال اکٹھا کیتا دنیا وچ، اولاد واسطے چنگے کم کیتے، اولاد واسطے برے کم کیتے، اولاد دا نام روشن کیتا تے قیامت دے میدان دے اندر رکھدا پیا. اللہ میری اولاد نو جہنم دا بالن جا بنا، میں کلے دی جان چھوڑ دے. وصاحبتہ اللہ میری بیوی نو جہنم دا بالن جو بنا، میں کلے دی جان چھوڑ دے. وبنی واخی اللہ میرے بھائیوں نو جہنم دے میدان دے اندر قیامت دے میدان دے اندر جہنم دے اندر جا چھڈ، میں کلے دی جان چھوڑ دے. بھائی ایک بیوی دو تے بیٹے ترے تے اوپر اللہ کریم پر میں نے بندہ خدا پہ وفصیلتہ التی تؤوی. اللہ کریم میری برادری نو میرے قومے قبیلے نو جہنم دے بھاہ دے اندر چا سٹ، میں کلے دی جان چھوڑ دے. اجا سب برادریاں چاہے ودیاں نا بادشاہ تو سو پتر دی شادی کی دیئے تے پتر نو دولا بڑے دے وقت تو سو پتر دے ہاتھ دے اندر سونے دی انگوٹھی پائیے تے اعتاب صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دے مردہ دے ریشم دا کپڑا بھی حرام ہے، میری امت دے مردہ دے سونا بھی حرام ہے. تو سو کیوں پائی؟ آخر کے کر بھائی جان برادری جد کر کھڑو دی آئی، چھوڑ دی نانی جد کر کھڑو دی، برادری جد بندے ڈاڑے ہو کھڑو دے رہا، چھوڑ کوئی نت نت برنی ماں ہے اسا تا پاونی سونے دی انگوٹھی. لیکن دنیا دے اندر بندہ برادری کا ساتھ دینا تے قیامت دے میدان دے اندر بندہ پیادا وفصیلتہ التی تؤوی. اللہ میری برادری کو جہنم دی بھاہ دے اندر جا سٹ تے ابو بندہ خدا کرو دا من فی الارض جمیعا ثم ینجی. اللہ دنیا دے اندر جتنیاں بھی چیزاں ہیں نا ساری چیزاں نو قیامت دے میدان دے اندر قیامت دے اندر جا سٹ، میں کلے دی جان چھوڑ دے. اللہ دی طرف اعلان آنا کلا ہرگز نہیں، جڑے گناہ تو کر کے آیا ہے تو سزا بھی آپ بھگتنی ہے. تے دوستاں تو جڑی گل سنن نہیں آئی، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آساد الناس بشفاعتی یوم القیامت. میں آمنہ بلال صلی اللہ علیہ وسلم نے قیامت دے میدان دے اندر اس بندے دی شفاعت کرنی، اس بندے دی شفاعت کرنی. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قال لا الہ الا اللہ خالصا من قلبہ او نفسی. زبانی دبانی کلمہ نے پڑھا، کلمہ اس طریقے نال پڑھا حصہ، زبان نال کلمہ پڑھا حصہ، دل نال کلمے دی تصدیق بھی کی دی حصہ. کتابہ نے اندر لکھو یا ایک بندے نے رکھو یا ایک توتا تے توتے نو بندے جب بگوایا کڑوں کی اتے پہ گئے دانا نہیں چگڑا. توتے یاد جگیدہ جس ویلے گھر بیٹھو میں توتا زبان نالا خدا پیا
پیا تے آخدا پیا کڑو کی ہوتے بہ کے دانا نہیں چگنا جس ویلے ہلی تے آئی گاٹے وچ پت بھی پڑدا پیا کہ مطلب توتے نے الفاظ یاد تک کیتے ہیں نا لیکن سمجھے نہیں ہے نا لا الہ الا اللہ محبت نال دوست ایک باری آکھو محبت نال سامی آکھو شرم محسوس کریں نے پہ خیر تے ایک باری محبت نال آکھو لا الہ الا اللہ آپ صلی اللہ علیہ وسلم نے 40 سال کی عمر ہے آپ صلی اللہ علیہ وسلم نے صفا دی پہاڑی جو تے بن کے چادر ہلائیے سارے مکیاں نے دوڑ دیا میں جڑا نہیں آ سکا پران میں دا جا بھیجا اس کہ منجو آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے بلایا ضرور کوئی خاص بل ہونی ہے سارے آ گئے سارے سامنے جمع تھی گیا آپ صلی اللہ علیہ وسلم فرمانے لگے اے میرے سامنے سورت یونس کھلی ہوئی ہے تے آیت کریمہ نمبر 16 اللہ فرماتے ہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمانے لگے فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون سورت یونس پارا تے آیا نمبر 16 اے مکی والوں میں محمد صلی اللہ علیہ وسلم اپنی زندگی دے 40 قیمتی سال گزاری کھلونا تواڈے وچ 40 کیڑے سال قیمتی سال میرا تے میری جماعت جمعیت اشاعت توحید و سنت عقیدہ میرے اکابرین دا عقیدہ اللہ دا پیغمبر نبوت ملن تو پہلے بھی قیمتی ہونا اللہ دے پیغمبر دا بچپن بھی قیمتی ہونا لڑکپن بھی قیمتی ہونا جوانی بھی قیمتی ہونی ہے اللہ دی قسم اللہ دے پیغمبر نبوت ملن تو پہلے بھی قیمتی ہونا تے نبوت ملن تو بعد بھی قیمتی ہونا آپ نے فرمایا اے مکہ والوں میں محمد صلی اللہ علیہ وسلم اپنی زندگی دے 40 قیمتی سال تواڈے اندر گزاری کھلونا محبت نال 40 کیڑے سال میں تو عادت ہے میں تو بلاونا 40 کیڑے سال 40 قیمتی سال گزاری کھلونا حل وجدتمونی صادقا او کاذبا ایک میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم کو ڈسو تو سمیں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نو سچا بھی پایا جب کوئی نہیں سارے آکھنا گے اللہ نے محبوب صلی اللہ علیہ وسلم جربنا لکا میرا رام آرائینا اللہ فی قصدگاہ ایک بار نہیں کئی بار گھڑا تو نوازوا کے لکھا تجربہ کی گئے اساں سچ تو علاوہ کچھ بھی نہیں پایا آپ نے فرمایا پہاڑی نظر آتی پئی میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا پہاڑی دے پیچھے لشکر آندا پیا توڑے تے حملہ کرن والا من لے سو آکھن لگے لشکر آندا پیا یا نہیں آندا پیا سانوں تے نہیں پتا تساں کو دساں من لساں ساڑیاں اکھاں والا دھو سکدیاں تواڈی زبان غلط نہیں ہو سکتی آپ نے فرمایا اتنا اعتماد ہے کون میں ڈیوتے تمہیں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمینا پیا پڑھ لو سارے لا الہ الا اللہ تفلحون زبان نال پڑھو تے دل نال تصدیق کر لو دنیا آخرت اندر کامیابیاں نال مالا مال تھی ویسو تے جڑے سامنے کھلو دیان آمنہ دلال صلی اللہ علیہ وسلم کی برادری آپ نے چچا کھڑا گے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم جنا ہتھاں نال چادر ہلائی گئی اللہ اعوذ باللہ تیرے ہاتھ سلامت روان آپ صلی اللہ علیہ وسلم نے دعوت دیتی ہے سارے برادریاں نے مخالف تھی گئے کیونکہ انہوں نے پتہ ہی اگر
اگر لا الہ الا اللہ پڑھ لیا تو سانو 360 اٹھ چھوڑنے کو سنا انہاں دے پلے کچھ بھی نہیں رہا. عربی دان ہن عربی تو جانتے ہن اس وجہ تو لا الہ الا اللہ نہیں پڑھا. تے کبتر مرحوم نے کیا کھا مطلب لا الہ الا اللہ دا مطلب لا الہ الا اللہ دا ایک واحد لا شریک نال زبان اقرار کی تئی پر دل دی نہیں تصدیق دور بلانو روز پکارے. پیرانے پیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالیٰ علیہ دور سلطان بابو رحمت اللہ تعالیٰ علیہ دور بہاور حق زکریا رحمت اللہ تعالیٰ علیہ دور بلانو روز پکارے دتائی چھوڑے جڑا نزدیکے. کون نزدیک ہے؟ محبت نال کون نزدیک ہے؟ اے میرے سامنے 26واں پارہ تے سورت سورت القاف کھلی ہوئی ہے. 26 پارہ اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان ونیا. تے سورت القاف 26واں پارہ اللہ فرمانے والا قد خلقنا الانسان ونعلم ما توسوس به نفسه ونحن اقرب الیہ من حبل الورید. آیت نمبر 16 اللہ فرمانے نا میں نو اللہ ہونے دی قسم ہے کہ اللہ نے انسان کو پیدا کینا تے پیدا کرن تو بعد ونعلم ما توسوس به نفسه میں اللہ کریم بندے دے دل دے خیال بھی جاندا ہاں. جڑا خیال بندے دے دل دے اندر نہیں آیا میں اللہ اس کو بھی جاندا ہاں. جڑا آ کے چلا گیا میں اللہ اس کو بھی جاندا ہاں. وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. تے کیوں نہ جانا میں اللہ تا بندے دی شان رب تو بھی زیادہ نزدیک ہاں. تے جڑا اللہ بندے دی شان رب تو زیادہ نزدیک ہوئے اتے خون تے ڈوبو لڑیاں مثالاں نہیں دیتیاں وینیاں اتے سیڑھی تے چھتاں دیاں مثالاں نہیں دیتیاں وینیاں. کمتر مرحوم نے آکھا دور بلانو روز پکارے دتائی چھوڑ جڑا نزدیکے. اللہ دی قسمیں لوگوں نے معمولی مسئلہ سمجھ لیا. اے میرے سامنے سورت العراف کھلی ہوئی ہے. اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان ونیا. میرے سامنے 8واں پارہ سورت العراف اللہ فرمانے حقا اذا جاءتهم رسلنا يتوفونهم قالوا أين ما كنتم تدعون من دون اللہ. بندے تے موت دا ٹائم آ گیا. خیال کرے سارے دے آنا. بندے دی روح پیراں دے وچوں نکلی لتاں چوں نکلی پٹاں چوں بندے دی روح نکل آئی. پیٹ دے سینے دے وچوں بندے دی روح نکل آئی. بندے دی روح نرگڑ تے آ گئی ہے. وارث کرو دے نال ایک میرا پیالہ سورہ یاسین پڑھو اونچی اونچی. دوسرا پیالہ کلمہ طیبہ پڑھو میرا کھڑا دنیا دو رخصتوں دا پیار چھیڑے کنارے کو پانی لگا بیاس. میاں دی جنت ایک شاعر گزرا ہوتا فوت ہو گیا اس بڑے پیارے شعر رکھے کہ آدھا میاں دی دا شاعر آدھا الف اللہ بیلی سجنہ ٹورے بہنے الف اللہ بیلی سجنہ ٹورے بہنے سوڑے مکھ تے پڑھ دائے ختمیاں راج راج میں کھوم سجنہ دا راج راج میں کھوم سجنہ دا ایو بیلا نول سیابت میاں غلام فقیرہ موئے ولدے نہیں پمیروں من اکھیاں
رت میاں رت سڑے خون دے آنسو رونا اللہ فرمائے جس ویلے ساڈے بھیجے ہوئے فرشتے بندے دے کول آوے نے بندے دی روح اندر کڑدے حسری تے آئی کھلوتی ہے بندے دی روح اس ویلے فرشتے کے آکھے نے نا حتی اذا جاءتهم رسلنا يتوفونهم روح قبض کرے نے بین تے روح قبض کرے نے اللہ فرمائے ساڈے بھیجے ہوئے فرشتے آکھدے بین بندے نو قالوا اینما کنتم تدعون من دون اللہ اللہ دا باقی بندہ جنہاں دنیا دے اندر حاجت روا دے مشکل سو مشاق سمجھ کے پگرے نامے تیرے اوکھے وقت آنے ہانا اللہ دے بھلیاں آوازہ مرے نامے تیرے دے اوکھا وقت آنے بزرگاں آوازہ مرے نامے اللہ دے نال منگورلا کے آوازہ مرے نامے اینما کنتم تدعون من دون اللہ کے دے لینی انہوں بلانا اس تو بڑی کا دینے تے مشکل نہیں آنی جتنی مشکل دینے تے آئی کھلوتی اس تو علاوہ دینے تے مشکل نہیں آنی انہوں کو بلا اللہ فرمائے مدن والا بندہ کیا خرابیا قالوا ذلو بنا آج سارے دے سارے غیب ہو گئے شیخ جلادی رحمت اللہ تعالیٰ کو آباد مرے راس کوئی غیب تھی گئے نا پیرانے پیر کو آباد مرے نا غیب تھی گئے نا سلطان العارفین رحمت اللہ تعالیٰ کو آباد مرے نا غیب تھی گئے نا اللہ پر میں نے منہ کیا خدا پیا وَشَاهِدُوا عَلَىٰ أَنفُسِهِمْ أَنَّهُمْ كَانُوا كَافِرِينَ اے فرشتوں میں تا ساری زندگی کفر تے گزاری لینا مطلب لا الہ الا اللہ دا ایک واحد لا شریک مطلب لا الہ الا اللہ دا ایک واحد لا شریک نال زبان اقرار کی دئی پر دل دی نہیں تصدیق ہے دور ملانو روز پکارے ہیں دتی چھوڑ جڑا نزدیک سب گناہ مٹ ویسن خاکی پر نو مٹنی شرک دلی ہے کتاباں دے اندر لکھویا ایک بندے نے آگے امام مالک رحمت اللہ تعالیٰ کو سوال کیتا غالباً امام مالک رحمت اللہ علیہ یا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ذہن اندر صحیح نہ نہیں آ رہے آگے سوال کیتا کہ آکھن کا حضرت مسئلہ دسو ایک بندے نے اپنے ابے نو قتل جگیدا ہے تے والد نو قتل کر کے بندے والد دی کھوپڑی ستن تو جو جا جگیدی ہے تے کھوپڑی جدا کرن تو بعد کھوپڑی نو صاف کر کے پیالے دی شکل چ بنائی ہے پیالے دی شکل بناون تو بعد اس دے اندر شراب پا کے حرم دے وچ ون کے پیتی ہے کتنے گناہ ہو گئے والد نو قتل کرنا ہے لاش دی میں ہمتی کرنی دو تے شراب پاونی ترے کعبے شریف دے وچ ون کے پیتی ہے اے درسو امام صاحب اے گناہ میں معاف ہوئے سس کے نہیں ہے امام صاحب فرمان لگے سوال کرنے والے اے سارے گناہ اللہ چاسی نہ معاف کر جڑے سی لیکن شرک والا گناہ اللہ نے معاف نہیں کرنا گل جڑی سنے دا بیان آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت کے میدان دے اندر میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے اس بندے دی شفاعت کرنی انہاں بندیاں دی شفاعت کرنی جنہاں بندیاں دل نال دے مان نال زبان نال دے دل نال سوچ سمجھ کے کلمے نو پڑھا ہو سی علمیہ ہے اصل کلمے نو پڑھا ہے لیکن سمجھا نہیں رئیس المفسرین سند المحدثین
حضرت مولانا حسین علی رحمت اللہ تعالیٰ نے فرمانے جس گل میں سمجھنا ہوئے حضرت یونس علیہ السلام دی دعا نو سمجھ لوے حضرت یونس علیہ السلام دی دعا اے میرے سامنے 17واں پارا سورت الانبیاء کھلی ہوئی ہے اللہ فرمانے وَظَنُّونَ پس منظر حضرت یونس علیہ السلام دی قوم نافرمان ہے حضرت یونس علیہ السلام مسئلہ بیان کرنے رہے قوم حضرت یونس علیہ السلام دی حق نہ منی حضرت یونس علیہ السلام فرمانے لگے اللہ میں مسئلہ بیان کرنے رخیر کر جوڑی نہ منن دے رخیر کر جوڑی اللہ نے فرمایا میرے پیغمبر تریٹیاں کو بعد انہاں دے اتے عذاب آوے سی ایک نہیں فرمایا عذاب آ کے ٹھہرے سی عذاب آمنا ہو رے اتے آ کے چمٹ بجنا ہو رے حضرت یونس علیہ السلام نے دیکھا ایک ٹیم گزر گیا دوسرا ٹیم گزر گیا تیسرا ٹیم گزرنا پیائی حضرت یونس علیہ السلام فرمانے لگے دل وچ جتے اللہ دا پیغمبر موجود ہوئے اللہ دا عذاب نہیں آندا میں تو نکل وینا اللہ نال مشورہ بھی نے کیتا اجازت بھی نے منگی حضرت یونس علیہ السلام نکل گئے نا اللہ فرمانے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ذکر بیان کرو مچھلیاں دے پیغمبر دا اذاب مواظبا فظننا جس وقت مچھلیاں دا پیغمبر حضرت یونس علیہ السلام ناراض تھی کہ اپنی قوم والے نال چلا گیا علم نقدر علیہ حضرت یونس علیہ السلام نے اللہ نال مشورہ نہیں کیتا اللہ تو اجازت بھی نہیں منگی یہ گل ذہن رکھی نے اللہ جا کھائی تریٹیاں تو بعد انہاں دے عذاب آوے سی میں چلا جانا انہاں دے عذاب نہیں آنا جب تک میں موجود ہویا سو ایک الگ عنوان ہے لیکن اشارہ کر چھوڑا حضرت یونس علیہ السلام چلدیاں لیکن پہلے یہ حوالہ دوستوں کو دکھا دینا بھئی جس وقت عذاب آ کے چمٹ بنجے وقت عذاب واپس نہیں بنتا تے جس ویلے عذاب کو تم آوی اثار زیر من کو مالے معافی مغلمان اللہ عذاب واپس ڈال چھوڑے گا جس ویلے عذاب دے اثار زیر تھیے نا میں اپنی کل مکھینا صرف 2-3 منٹ اندر استاد محترم تشریف گھنائیں جس ویلے عذاب تم آیا حضرت یونس علیہ السلام نے قوم نے دیکھا اللہ کو ازاریاں کرن لگ گئی ہے اللہ کو معافیاں منگن لگ گئی ہے اللہ کریم نے انہوں نے توبہ قبول چکی دی حضرت یونس علیہ السلام دریا دے کنارے کھلوتے ہوئے وما علینا الا البلاغ المبین آپ کے سامنے دعوت خطاب دیتا ہوں مقرر شریف بیان مفسر قرآن